اے عزیزانِ محترم، اے گرامی قدر حضرات، تاریخ صحیح وی ہوندی اے تے تاریخ غلط وی ہوندی اے۔ ساری تاریخ نہیں منی جاندی۔ تاریخ انہاں بندیاں نوں وی مواد دیندی پئی اے جیہڑے یزید نوں امیر المومنین مندے نیں۔ اوہ وی تاریخ وچوں ہی واقعات کڈھ کے، روایتاں کڈھ لیاؤندے نیں۔ تاریخ انہاں نوں وی رنج نہیں کردی۔ سمندر ویکھو نا، سمندر اے، آہندے نیں سمندر بادشاہ ہوندا اے، لیکن اک فرق اے، سمندر کسے بندے نوں رنج نہیں کردا۔ جے کسے دی خواہش ہووے نا کہ میں کچھوا کھانا اے، کچھوا کھاندے نا لوک، تے اوہ جال پان تے اوہ انہاں نوں وی دے چھڈدا اے۔ تے جے کسے دا موڈ ہووے کہ میں حلال اور طیب مچھلی کھانی اے، تے اوہ وی جال پا لے، اوہ انہاں نوں وی دے چھڈدا اے۔ تو تاریخ اک سمندر اے، اوہدے وچ حلال اور طیب مال وی موجود اے تے دوجیاں دی پسند دا مال وی موجود اے۔ سو بھائی، ایہہ تے اپنی پسند اے کہ کون کی پسند کر کے لے رہیا اے۔ توجہ ہے جناب؟ کجھ بندے ساڈے اوہ نیں جیہڑے کتاباں نہیں پڑھ سکدے۔ کتاباں ہوندیاں نہیں، کتاباں پڑھن دا ذوق نہیں ہوندا۔ اوہ آہندے نیں بھئی سانوں تسی پڑھی پڑھائی سمجھایا کرو، اسی تہانوں ایسے توں ہی سدی دا اے، جے اسی آپ جا کے حوالے ویکھنے ہون تے تہانوں بلان دا کی فائدہ اے؟ کوئی سمجھ آئی اے گل دی کہ کوئی نہیں؟ آپ وی سانوں پڑھی پڑھائی دیا کرو، جے اسی جا کے آپ ہی حوالے ویکھنے تے تسی خیر نال آئے ہو۔ تو میں جناب کہنا بھئی تسی کتاباں ٹھپ چھڈو، ٹھپ چھڈو دا معنی آؤندا اے نا، بند کر دیو۔ کتاب بند کرو، تاریخ دی کتاب کلوز کرو۔ میں تہانوں گل دساں، جیہدے واسطے کتاب پڑھن دی ضرورت نہیں۔ رسول اللہ سرکار جس وقت وصال فرمایا، سیانے بندے ہو، ایس تہاڈی مسیت تے جنوں تساں مصلے تے کھلارنا ہووے، کجھ چیکنگ کردے ہو کہ کوئی نہ؟